بڑی محبت دے نال تسی احباب تشریف فرما او۔ اک کلام توں میں اپنی نوکری دا آغاز کر رہیا ہاں۔ اللہ دے گھر دے وچ آ کے بیٹھ گئے ہو، لیکن سبحان اللہ، ماشاء اللہ آہندے رویا جے، ایندے نال گھاٹا کوئی نہیں، وادھا ہی وادھا ہے۔ اللہ رب العزت سبحان اللہ دی برکت نال ساڈا اک جنت دے وچ پھلدار درخت لگ جائے گا۔ سبحان اللہ فرمائیے تے 90 نیکیاں ملدیاں نیں۔ اک واری باجماعت آکھو سبحان اللہ۔ بہت شکریہ جی۔ دنیا دے رہبر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے، دلدار تے دلبر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے۔ بھائی، سبحان اللہ جنہاں نہیں آکھنی، او ہک پاسے ہو جاؤ۔ جنہاں سبحان اللہ آکھنی ہے، او ہک پاسے ہو جاؤ، جنہاں نہیں آکھنی، او دوجے پاسے۔ جے ساڈا پاسا ساریاں دا اکو ہی ہے، تے فیر اک واری سارے آکھو سبحان اللہ۔ دنیا دے رہبر ہک پاسے، دنیا دے رہبر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے، دلدار تے دلبر ہک پاسے، دلدار تے دلبر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے۔ انج شان کسے وی پائی نہیں، جو شان میری سرکار دی اے۔ کل پیر پیغمبر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے۔ ڈیلے رکھنی ہے، رپیٹ تے ایکو نہیں دینی۔ دنیا دے رہبر ہک پاسے، دنیا دے رہبر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے، دلدار تے دلبر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے، سب نور اجالا ہک پاسے، ادنیٰ تے اعلیٰ ہک پاسے، سب دنیا ناصر ہک پاسے، میرا کملی والا ہک پاسے۔ سب دنیا ناصر ہک پاسے، سب دنیا ناصر ہک پاسے، میرا کملی والا ہک پاسے۔ جو خود منگتے نیں دنیا دے، جو خود منگتے نیں دنیا دے، او کی دے سکدے نیں دنیا نوں؟ جو خود منگتے نیں دنیا دے، جو خود منگتے نیں دنیا دے، او کی دے سکدے نیں دنیا نوں؟ دارا تے سکندر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے۔ کی خضر مجال کسے دی اے، اس عربی، میرا عربی مدنی ماہی چن، میرا عربی مدنی ماہی چن، میرا عرش بریں دا راہی چن، میرا ڈھول سجیلا تے سوہنا، ماہی نخریلا تے سوہنا، گیسو تے زلف نرالی اے، موڈھے تے کملی کالی اے، سرکار دی شان مثالی اے، جیہڑا دو عالم دا والی اے، محبوب ہے ذات الٰہی دا، کیا خوب ہے رتبہ ماہی دا۔ جیندا بول حسیں عنوان بنے، لب کھولے تاں قرآن بنے۔ جے ٹرے میرا نبی، جے ٹرے تے دھرتی لپدی اے، جے رکے تے قلم وی لکھدی اے۔ جے ٹرے تے دھرتی لپدی اے، جے رکے تے قلم وی لکھدی اے۔ او جس یار دا چن کھڈاؤنا ہے، اساں اس دا جشن مناؤنا ہے۔ جس یار دا چن کھڈاؤنا ہے، اساں اس دا جشن مناؤنا ہے۔ کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، نبی پاک منبر تے بیٹھے سی۔ حضور منبر تے بیٹھ کے تبلیغ کر رہے سن، حضور بیان فرما رہے سن۔ صحابہ اگے کافی تعداد دے اندر تشریف فرما ہے۔ تے مسجد نبوی دے دروازے تے نا اک مائی کھلوتی سی۔ ہتھ دے وچ اس نے کوئی چیز پکڑی سی تے نبی پاک سرکار ول اشارے کر رہی سی۔ حضور نے فرمایا، "ماں، خیر نال آئے ہو؟" اوتھوں بول کے عرض کردی ہے، "یا رسول اللہ، اوتھے نہیں دسنا، کول بلاؤ تے مڑ دساں گی۔ مڑ دساں گی کس کم واسطے آئی ہاں۔" میرے نبی فرمایا، "آ جا مائی کول۔" کول آئی۔ حضور نے فرمایا، "ہاں ماں جی، دسو، خیر نال آئے ہو؟" عرض کردی، "یا رسول اللہ، بڑی ریجھ دے نال، بڑی محبت دے نال، بڑی عقیدت دے نال، بڑی محنت نال، ایہہ اپنے ہتھاں نال اک چادر دے اتے کڈھائی کڈھ کے تہاڈے واسطے تہمت مبارک، جنہوں پنجابی چ اسی لک دی کہنے آں، یا رسول اللہ، اک تہمت مبارک دا تحفہ لے کے آئی آں، سوہنیا قبول فرماؤ۔ سبحان اللہ، تسی وی قبول کر کے آکھو۔ ہاں۔ اچھا، حضور نے تحفہ قبول فرما لیا۔ جدوں سرکار نے تحفہ قبول کیتا نا، بھائی توجہ رکھو نا میرے ول، نہ اودھر ویکھو، میں جیہڑی حدیث پاک تہانوں سنا رہیا، اوہدے توجہ رکھو۔ میرے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے نا تحفہ قبول کر لیا۔ تحفہ قبول کر کے حضور پاک فیر صحابہ نال گفتگو کرن لگ پئے تے مائی کھلوتی ہے، ایہہ گئی کوئی نہیں۔ حضور نے فرمایا، مائی تہاڈا تحفہ لے لیا، ہن جاندی کیوں نہیں؟ عرض کردی ہے، یا رسول اللہ، انج نہیں جانا، اک واری ایہہ تہمت مینوں بنھ کے تاں وکھاؤ، تہانوں سوہنا کیڈا لگدا ہے۔ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام نے اندر گئے، پہلے والی لک دی اتاری، فیر مائی والا تہمت بنھیا۔ حضور باہر آئے، حضور نے فرمایا، ہاں مائی دس، کیویں دی پئی لگدی؟ آہندی، یا رسول اللہ، بڑی سوہنی لگدی پئی اے۔ یا رسول اللہ، کمال، ماشاءاللہ، بڑا سوہنا جچدے پئے ہو۔ یا رسول اللہ، میرے کولوں تاں پچھیا جے، اپنے صحابہ کولوں وی پچھو، تہانوں ایہہ تہمت کیویں دا پیا لگدا ہے؟ حضور نے فرمایا، صحابہ دسو بھائی۔ سارے صحابی اٹھ کے دسدے پئے، یا رسول اللہ، بڑا سوہنا، ماشاءاللہ، سبحان اللہ۔ اپنی اپنی کمنٹس جیہڑے صحابہ نے اوہ دے رہے نیں، تے اک پچھے دور کر کے صحابی رسول بیٹھے سن، انہاں ہتھ کھڑا کیتا۔ حضور نے فرمایا، ہاں بھئی دس۔ عرض کیتی، یا رسول اللہ، ساریاں کولوں پچھیا جے، میرے کول نہیں پچھنا تہانوں تہمت کیویں دا پیا لگدا ہے؟ حضور نے فرمایا، ہاں بھئی دس فیر۔ عرض کردا ہے، یا رسول اللہ، بڑا سوہنا پیا لگدا ہے۔ یا رسول اللہ، ایہہ مائی والا تحفہ تسی مینوں دے چھڈدے، ایہہ تحفہ مینوں دے چھڈدے جیہڑا مائی دے کے گئی ہے۔ حضور نے فرمایا، بھئی ٹھیک ہے، توں لے لا۔ نبی پاک اندر گئے نیں، حجرہ مبارک وچ گئے نیں۔ سرکار نے جیہڑا مائی والا تہمت ہے نا، اوہ لاہیا، پہلے والا پایا۔ جدوں حضور اندر گئے نا تے صحابی اوہنوں آہندے نیں، دوجے اپنے یار نوں جنے منگیا، انہاں کہیا، یار تینوں پتہ وی ہے کہ نبی پاک سرکار نوں تہمت مبارک دی لوڑ وی آہی، پہلا جیہڑا آ پرانا ہو گیا، نبی پاک نوں نویں دی لوڑ وی آہی ہے، تے آ ہنے ہنے مائی تحفہ دے کے گئی ہے۔ چلو 4 دن، 5 دناں بعد منگ لیندے، توں ہنے ہی مائی تحفہ دے کے گئی ہے تے توں ہنے ہی سرکار کولوں منگ لیا ہے۔ اس آکھیا، ایہہ تہاڈا تے میرا معاملہ نہیں، ایہہ میرا تے میرے یار، میرے پیر دا معاملہ ہے، ایہہ میرا تے میری سرکار دا معاملہ ہے۔ جدوں سرکار نا اندروں لے آئے نا، اوہ مائی والا تہمت اوہنوں دتا، دے کے تے اس انج سینے نال لایا، بھئی میرے ولوں تکیا جے۔ اس انج جیہڑے سرکار نے تحفہ صحابی نوں دتا نا، تے انج سینے نال لا کے نا، تے صحابہ دی جماعت دے وچوں گزردا جاندا ہے اور کہندا جاندا ہے، اوئے میرے نبی دے یارو، اوئے میرے پیر بھائیو، میری گل، میری وصیت لکھ لو۔ اے نبی پاک سرکار دے تہمت دا مینوں کفن دیا جے جدوں میں مر جاواں۔ میں مصطفیٰ کریم دی بارگاہ چوں سنیا ہے، حضور نے فرمایا، جس چیز نال محمد عربی دا جسم لگ جائے، دوزخ دی اگ حرام ہو جاندی ہے۔ اے نبی پاک سرکار دے تہمت دا مینوں کفن دیا جے۔